امام دے اندر اونا دے تابعداری دے اندر مزید اضافہ کر دیتا۔ آئیے مسلمانوں، میں تاڑے سامنے ایک ایسے وظیفے دا تذکرہ کرنا چاہنا یا جڑا بندہ یہ وظیفہ پڑھے گا اللہ پاک انہوں امام دا ذائقہ نصیب فرما دیں گے۔ اور جتنے بھی جمعہ پڑھنے واسطے آئے جے اے جدو جمعہ پڑھ کے جاؤ اے تانوں وظیفہ یاد ہونا چاہیے جاوے۔ جیڑیاں میریاں ماواں بہناں جمعہ پڑھنے واسطے آئیاں نے انہاں نوں بھی یہ وظیفہ یاد ہونا چاہیے جاوے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اللہ میں تیرے رب ہوں تے راضی ہاں، اسلام دے دین ہوں تے راضی ہاں، محمد دے نبی ہوں تے راضی ہاں۔ حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو میں فرمان دیا ہویا سنیا میں آقا فرمان دینے ذاک طعم الایمان من رضی باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا۔ جڑا بندہ یہ دعا پڑھ دے اے وظیفہ پڑھ دے اور اس وظیفے دے مطابق اپنا عقیدہ بنا لیندا وے، اس وظیفے دے مطابق زندگی گزار دے کہندا وے رضیت باللہ اللہ میں تیرے رب ہوں تے راضی ہاں، وبالاسلام دینا اسلام دے دینوں تے راضی ہاں، وبی محمد الرسول میں محمد رسول ہوں تے راضی ہاں۔ اللہ پاک اس بندے نو امام دا ذائقہ نصیب فرما دیندے نے۔ آئیے مسلمانوں او بندہ بڑا خوش قسمت ہے جنوں اللہ پاک امام دا ذائقہ نصیب فرما دین۔ او بندے دے مقدراں دے کیا کہنے جس بندے نو اللہ پاک امام دا ذائقہ نصیب فرما دین۔ حضرات عرض کر رہے ہیں اس وظیفے دا پہلا فائدہ ہے جڑا بندہ یہ وظیفہ پڑھ دے اس وظیفے دے مطابق زندگی گزار دے اللہ پاک انہوں امام دا ذائقہ نصیب فرما دیندے نے۔ اور دوسرا فائدہ ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور جیڑا بندہ یہ وظیفہ پڑھ دے اللہ پاک اس بندے دے گناہاں نوں معاف کر دیندے نے۔ آئیے مسلمانوں او بندہ بڑا خوش قسمت ہے جدی زندگی دے گناہاں دے اللہ پاک معافی دا قلم پھیر دے۔ آئیے نوجوانوں مسلمانوں حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من قال حین یسمع المؤذن اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا۔ حضرت سعد بن ابی وقاص بیان کر دینے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے جڑا بندہ مؤذن دی اذان سن کے کہندا وے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ میں گواہی دینا اللہ تو علاوہ کوئی الہ نہیں او وحدہ لا شریک۔ میں گواہی دینا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے دیو دے رسول نے۔ میں گواہی دینا اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ تو علاوہ کوئی ڈبیاں تارن والا نہیں، اللہ تو علاوہ کوئی تریاں ڈوبن والا نہیں، اللہ باجوں کوئی ماردا نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں، اللہ باجوں کوئی ماردا نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں۔
کوئی بگڑے کم سوارتا نہیں، پڑھو لا الہ الا اللہ، تے رب سنتا کل فریادائیں، رب سنتا کل فریادائیں، رب پوریاں کردہ مرادائیں، رب دیندہ آپ اولادائیں، پڑھو لا الہ الا اللہ، تے کر یاد قبر دیاں کمدانو، کر یاد قبر دیاں کمدانو، رکھ یاد کفن دیاں بمدانو، او چھٹ جانا ہی زندہ فرزندانو، پڑھو لا الہ الا اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ اذان سندا وے، اذان تو بعد پڑھدا وے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا، اللہ میں تیرے رب ہوں تیرا دیا، اسلام دے دین ہوں تیرا دیا، محمد دے رسول ہوں تیرا دیا۔ جڑا بندہ اذان سن کے اے پڑھدا وے، آقا فرماندے نے اللہ پاک اس بندے دے گناہاں نوں معاف فرما دیندے نے، اللہ پاک اس بندے دے گناہاں نوں معاف فرما دیندے نے۔ حضرات اسی اختلاف ایک دوسرے دے نال ہزاراں مسائل دے اندر ساڈے ایک دوسرے دے نال اختلاف نے، آئیے مسلمانوں جو میں پیغام دینا چاہنا یا پلے بن کے لے جاؤ اس وظیفے نو یاد کر لو، اللہ دنیا تے بھی فائدہ دے گا، کل قیامت دا دن ہوئے گا پھر بھی فائدہ ہوئے گا۔ اے وظیفہ پڑھن دے نال اللہ پاک ایمان دا ذائقہ نصیب فرما دین گے، اے وظیفہ پڑھن دے نال اللہ پاک گناہاں نوں معاف فرما دین گے، اور اس وظیفے دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے چھوٹے موٹے گناہاں دا تذکرہ نہیں کیتا، بلکہ ایک آوے اللہ پاک گناہاں نوں معاف فرما دیندے نے۔ ہن بندے دی نیت تے ڈیپینڈ ہوندا وے، جس قدر بندے دی نیت خالص ہوئے گی اس قدر اللہ پاک گناہاں نوں زیادہ معاف فرمان گے۔ جڑا بندہ پڑھدا وے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا، اے جمعے دے دوران چھوٹے تو لے کے وڈے تک، وڈے تو لے کے چھوٹے تک سب نوں وظیفہ یاد ہونا چاہیے۔ جڑا بندہ یہ پڑھدا وے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا، پہلی بات اللہ پاک اس بندے نو ایمان دا ذائقہ نصیب فرما دیندے، اور دوسری بات جڑا بندہ اذان سن کے یہ وظیفہ پڑھدا وے اللہ پاک اس بندے دے گناہاں نوں معاف کر دیندے، اور تیسری بات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من خاف من امیر ظلما فقال رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا وبالقرآن حاکما واماما انجاہ اللہ من، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ یہ وظیفہ پڑھدا وے اللہ پاک ظالم دے ظلم دے کولو بچا لیندے نے۔ جڑا بندہ اے کسی عدالت دے اندر اونوں خدشہ وے جڑا جج میرے تے ظلم کرے گا، اونوں خدشہ وے اے جڑا ایس ایچ او وے میرے تے ظلم کرے گا، اونوں خدشہ وے اے جڑا ڈی پی او وے میرے تے ظلم کرے گا، اینوں خدشہ وے جڑا اے آئی جی پنجاب میرے تے ظلم کرے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بندے نوں خدشہ وے اے تھانے دار میرے تے ظلم کرے گا، میرے تے
زیادتی کرے گا، نا انصافی کرے گا، آقا نے فرمایا اور میں تے کہنا ہونا یا ساڈا اکھی ویکھیا تے جھوٹ ہو سکدا وے، آقا دے فرمان دے اندر شک بھی نہیں کیتا جا سکدا۔ آقا فرماندے نے جڑا بندہ عدالت دے اندر حضرات تھانے کچہری دے اندر کسی وڈیرے اور ڈیرے دے جا کے یہ وظیفہ پڑھے گا، اللہ پاک ظلم دے کولو بچا لین گے۔ پڑھے گا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا وبالقرآن حاکما واماما انجا اللہ من۔ آقا فرماندے نے اے بندہ کہندا وے اللہ میں تیرے رب ہوں تے راضی ہاں، اسلام دے دین ہوں تے راضی ہاں، محمد دے نبی ہوں تے راضی ہاں، قرآن نو میں حق من لیا وے، میں قرآن نو اپنا امام من لیا وے۔ اللہ پاک اس بندے نو نجات عطا فرما دیندے نے۔ ایک تھانے دار ہے، ایک جناب جج اے ظلم کر رہا وے، اے جڑا بندہ پتہ کی کہندا وے او تھانے دارا تینوں اپنی بیٹی تے مان ہے، تینوں اپنی قوت تے مان ہے، تینوں اپنی طاقت تے مان ہے، اے جج تینوں اپنے عہدے تے مان ہے، مینوں وی رب رحمان تے مان ہے، او ساری قوتاں دا مالک ہے، او ساری طاقتاں دا مالک ہے، او پوری کائنات دے نظام نو کلا چلان والا وے۔ تیرے کول طاقت عارضی طاقت ہے، جس رب نو میں منیا وے اس رب دے کول ہمیشہ واسطے ہی طاقتاں نے۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، جس رب نو میں رب منیا وے او ساریاں طاقتاں دا مالک ہے، جس اسلام نو میں دین منیا وے او دین حوصلے دا نام ہے، اور جس نبی نو میں جس محمد نو میں اپنا نبی منیا وے او ساری کائنات دے نالوں اعلیٰ وے۔ اے جڑا بندہ کٹہرے دے اندر اے جڑا بندہ ڈیرے تے جا کے دعا پڑھے گا اللہ پاک نجات عطا فرما دین گے۔ زندگی دے اندر وعدے کاٹے ہوندے نے، تھانیاں کچہریاں دے نال بھی واسطے پہ جاندے نے، اللہ پاک سب نو محفوظ فرمائے۔ اگر واسطہ پہ جائے کی کرنا وے اے وظیفے نو یاد کرنا وے، اللہ پاک غیبی مدد فرمائے گا، اللہ پاک آسانیاں پیدا فرمائے گا، اللہ پاک اے جڑے جج نے، جڑے وکیل نے، جڑے تھانے دار نے، ایس ایچ او نے، ڈی پی او نے، آئی جی پنجاب نے، اللہ پاک انعام دے دلاں دے اندر اللہ پاک جڑا ڈر پیدا فرما دین گے، یہ حق دی بات کرن گے، حق دا فیصلہ کرن گے۔ پڑھنا کی رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، اے وظیفے نو پلے بن کے لے جانا وے، اس وظیفے نو پڑھتے رہنا وے۔ اس وظیفے دا پہلا فائدہ اے وے جڑا بندہ وظیفہ پڑھدا وے اللہ پاک ایمان دا ذائقہ نصیب فرماندے نے، اور دوسرا فائدہ اے وے اللہ پاک گناہاں نو معاف کر دیندے نے، اور تیسرا فائدہ اے وے جڑا وظیفہ پڑھدا وے اللہ پاک اس بندے نو ظالم دے ظلم دے کولو بچا لیندے نے۔ آئیے مسلمانوں، اور چوتھا فائدہ اے وے دنیا تے رہندیاں ہویاں پریشانیاں آندیاں نے، مصیبتاں آندیاں نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اے وظیفہ پڑھدا وے اللہ پاک فرشتیاں دے ذریعے اس بندے دی مدد کر دے نے، اس بندے دی مدد کر دے نے، اس بندے دے دل نو سکون ہوندا وے، دل نو اطمینان ہوندا وے۔ اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرۃ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور رحیم۔ او
لوگ نے جنہاں نے کیا وے اللہ ساڈا رب ہے، انہاں نے استقامت اختیار کیتی ہے۔ فرشتے آمدے نے انہاں دی مدد واسطے، فرشتے کہندے نے نہ تسی خوف کھاو نہ غمگین ہوو، تانوں خوشخبری ہے جنت دی خوشخبری ہے جس دا تاڈے نال وعدہ کیتا گیا وے۔ فرشتے کہندے نے نحن اولیاؤکم فی الحیات الدنیا و فی الآخرہ، اسی دنیا تے بھی تاڈے دوست ہاں، کل قیامت دا دن ہوئے گا ادو بھی تاڈے دوست ہاں۔ وَلَکُمْ فِیہا ما تشتہی انفسکم وَلَکُمْ فِیہا ما تدعون، جو تڑا دل جاوے گا جنت کے اندر کھاؤ گے۔ نزلا من غفور الرحیم، او جڑا رب رحمان ہے او دی طرف مہربانی ہے۔ آیا مسلمانو، جڑا بندہ اللہ نو رب من کے راضی ہو گیا، اسلام نو دین من کے راضی ہو گیا، محمد نو نبی من کے راضی ہو گیا، حضرات درد کر رہا وا دنیا تے اللہ پاک اس بندے واسطے آسانیاں پیدا فرماندے نے، اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پنجویں بات اے وے جڑا دنیا تے آیا وے انہیں دنیا تو جانا ہی جانا وے۔ آیا مسلمانو، کوئی اتنے رہن واسطے نہیں جی آیا، میں تے کہنا ہونا یا جڑا بھی آیا وے مرن واسطے آیا وے۔ ہر گھر دے اندر کوئی نہ کوئی دنیا تو گیا وے، کسے دا باپ دنیا تو چلے گیا وے، کسے دی ماں دنیا تو چلے گئی ہے، کسے دی بیٹی دنیا تو چلے گئی ہے، تے کسے دا بیٹا دنیا تو چلے گیا وے، کسے دا چاچا تے تایا دنیا تو چلے گیا وے، کسے دا بھائی دنیا تو چلے گیا وے، کسے دا یار دوست دنیا تو چلے گیا وے۔ اے جڑی دنیا وے جڑا آیا وے انہیں جانا ہی جانا وے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ دنیا تے آیا وے انہیں دنیا تو جانا ہی جانا وے۔ آیا مسلمانو، اے جڑی دنیا وے آقا فرماندے نے جدو آخری وقت ہوندا وے جڑا بندہ اے وظیفہ پڑھدا وے، جڑے فرشتے نے جنت دی خوشخبری لے کے آندے نے، اے جڑے فرشتے نے اس بندے نو جنت دی خوشخبری دیندے نے، اے جڑی دنیا میں اے زندگی اے عارضی ہے او کسے رہنا نہیں اس دنیا تے، اے تے دنیا یارو پرائی ہے، پاویں زندگی 900 سال ہووے ایک روز جدائی جدائی ہے، ماں باپ تو بچڑے کھولیں دی، اولاد نو موت یتیم کرے، یاراں تو یار نہ کھیڑ دیجے، یاراں تو یار نہ کھیڑ دیجے، بہنا تو کھولیں دی بائیے، بھویں زندگی 900 سال ہووے ایک روز جدائی جدائی ہے۔ جڑا دنیا تے آیا وے انہیں جانا ہی ہے، موت دا پیالہ پینا ہی ہے۔ آنا میرے مسلمان ویرا دس میں اے رہا وا آقا فرماندے نے جڑا بندہ پڑھدا وے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد رسولا، جدو آخر دا وقت ہوندا وے، آخر دا وقت ہوندا وے، فرشتے جنت دیاں خوشخبریاں لے کے آندے نے، اس بندے واسطے بڑا خوش قسمت ہے وہ بندہ جس دی خوشخبری فرشتے لے کے آل، جس نو جنت دیاں خوشخبریاں ملن۔ آیا مسلمانو، اے او بندہ وے جڑا دعا پڑھن والا سی۔ پہلی بات جڑا بندہ پڑھتا وے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد رسولا بھی ہے تے و بمحمد نبی بھی، تسی دوویں لفظ پڑھ سکتے ہیں۔ پہلا فائدہ اے وے اللہ پاک ایمان دا ذائقہ نصیب فرماتے ہیں، دوسرا فائدہ اے وے اللہ پاک گناہاں نوں معاف کرتے ہیں، اور تیسرا فائدہ اللہ پاک ظالم دے ظلم دے کولوں بچاندے ہیں۔ چوتھا فائدہ اے وے پریشانیاں آن مصیبتاں آن اللہ پاک آسانیاں پیدا کر دیندے ہیں یہ وظیفہ پڑھن دے نال۔ اور پنجواں فائدہ اے وے
جیڑا بندہ یہ وظیفہ پڑھتا وے جدوں او دا آخری وقت ہوندا وے جڑے فرشتے نے انہوں جنت دیاں خوشخبریاں دیندے جنت دیاں خوشخبریاں دیندے نے اور چھواں فائدہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ یہ وظیفہ پڑھدا وے رضیت باللہ رب و بالاسلام دین و بمحمد النبی جیڑا بندہ کہندا وے اللہ میں تیرے رب ہوں تے راضی ہاں اسلام دے دین ہوں تے راضی ہاں محمد دے نبی ہوں تے راضی ہاں قبر دے اندر چلے جاندا وے اللہ پاک قبر دے اندر آسانیاں کر دینے جدو بندہ قبر دے اندر چلا جائے گا منکر نکیر سوال کرنگے من رب کا تیرا رب کون ہے یہ بندہ کہے گا ربی اللہ میرا رب اللہ وے پھر سوال کیتا جائے گا ماں دین کا تیرا دین کی ہے دسے گا دین الاسلام میرا دین اسلام ہے قبر دے اندر بندے دے کولو تین سوال کیتے جان گے جڑے سوال جڑا میں وظیفہ تانوں دس رہا وا انہاں سوالاں دے بارے جواب لیا جائے گا پھر پوچھیا جائے گا محمد صلی اللہ علیہ وسلم دے بارے تیرا کی خیال ہے اے بندہ کہے گا ہوا عبد اللہ و رسول او اللہ دے بندے تے او دے رسول نے حضرات اونوں جواب آن گے اوہی سوالاں دے جواب دے گا جیڑا اس وظیفے دے مطابق اپنی زندگی گزارے گا اور جتنے بھی اج اسی بیٹھے ہیں حضرات تے وقت آئے گا اسی قبراں دے اندر جانا میں منکر نکیراں نے ساڈے کولو سوال کرنے نے او جیڑی قبر ہے او قبر حضرات ہنیریاں دی آواز گاوے او جیڑی قبر ہے او دے اندر ہنیرا ہی ہنیرا وے او جیڑی قبر ہے او بچواں ٹھویاں دا گھر ہے او جیڑی قبر ہے انہوں کوئی باریاں نہیں او جڑی قبر ہے اس اندر کسی دیاں سفارشاں نہیں چلنیاں آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑی قبر ہے اے جنت دیاں کیاریاں دے اندروں کیاری ہے جہنم دے گڑیاں دے اندروں گڑاوے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ قبرستان دے اندر جاندے تے جاندے قبرستان دے اندر جاندے رو رو کے ہنجواں دے نال داڑھی تر ہو جاندی آنسواں دے نال داڑھی تر ہو جاندی اور کون عثمان جس عثمان نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 18 مرتبہ جنتی بشارت دیتی ہے اس کے باوجود بھی اے حضرت عثمان کون نے پکے جنتی نے آقا نے 18 مرتبہ جنتی بشارت دیتی ہے پھر بھی قبرستان دے اندر جاندے نے اینا روندے نے داڑھی مبارک تر ہو جاندی ہے اوے اج دنیا تے بندیا تیرے زمین تے پیر نہیں لگ دے تیرے کول 4 پیسے آ جان تو بندے نو بندہ نہیں سمجھدا تیرے کول عہدہ آ جائے تو بندے نو بندہ نہیں سمجھدا تیرے کول جناب اللہ پاک دولت عطا کر دے تیری ہوائی اختیار دے اندر نہیں رہندی اللہ پاک تینوں کوٹیاں تے فیکٹریاں عطا کر دے تو انسان نہیں سمجھدا اے انسان ایک وقت آئے گا تیری روح نکل جائے گی تینوں قبر دے اندر پا کے آ جان گے کہ تو اج اپنی اوقات چوں باہر ہویا وے اپنے آپ کو تو پہچان ہی نہیں رہا تیری حیثیت کی ہے تیری اوقات کی ہے ایک وقت آئے گا تیرا مال بھی پیچھے رہ جائے گا تیری دولت بھی پیچھے رہ جائے گی اہل و عیال والے بھی پیچھے رہ جان گے آقا فرماندے نے جدو بندہ مر جاندا وے 3 چیزاں او دے نال جاندیاں نے مال تے اہل و عیال تے نیک اعمال بندے دے نال جاندے نے جدو دفنا دتا جاندا وے مال بھی واپس آ جاندا اہل و عیال بھی واپس آ جاندے نیک اعمال بندے دے قبر دے اندر نال جاندے نے اور جنہ دی تینوں فکر کوئی نہیں جنہ دی تو فکر کردا پیاں میں انہاں نے پیچھے رہ جانا ہی
ਉਹਨਾਂ ਨੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਜਾਣਾ ਹੀ। ਆਈਏ ਮੁਸਲਮਾਨੋ ਮੈਂ ਦੱਸ ਰਿਹਾ ਵਾ ਇਹ ਜਿਹੜਾ ਕਬਰ ਵਾਲਾ ਗੜਾ ਐਸਾ ਗੜਾ ਵੇ ਇਹ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਹਰ ਇੱਕ ਨੇ ਜਾਣਾ ਵੇ। ਇਹ ਇਨਸਾਨ ਤੂੰ ਆਪਣੇ ਔਕਾਤ ਨੂੰ ਪਹਿਚਾਨ ਲੈ। ਤੂੰ ਸਮਝਣਾ ਵੇ ਮੈਂ ਤੇ ਕਿਸੇ ਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਸਮਝਦਾ, ਮੇਰੇ ਹਵਾ ਵੱਲ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ, ਮੇਰੇ ਹਾਲ ਤੇ ਕੋਈ ਦੇਖ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਮੇਰਾ ਬੜਾ ਤਲਕ ਹੈ, ਮੇਰਾ MPA ਦੇ ਨਾਲ ਤਲਕ, ਮੇਰਾ MNA ਦੇ ਨਾਲ ਤਲਕ, ਮੇਰਾ ਵਜ਼ੀਰ ਆਲਾ ਦੇ ਨਾਲ ਤਲਕ। ਹਜ਼ਰਾਤ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਇਹਨਾਂ ਤਲਕਾਂ ਨੇ ਤੇਰੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਣਾ। ਮੈਂ ਤੇ ਕਹਿਣਾ ਆ ਬੰਦੇ ਆ ਤੂੰ ਆਪਣੀ ਔਕਾਤ ਨੂੰ ਪਹਿਚਾਨ ਲੈ। ਕਬਰਾਂ ਦੀ ਉਸ ਕਾਲੀ ਰਾਤ ਨੂੰ ਪਹਿਚਾਨ ਲੈ। ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਤੋਰਨਾ ਏ तो एक तन के कबरां नूं लै चलनी तेरे जांजी बन के। उठ जरा लाड़िया बरात नो पहचान लै। कबरां दी ओस काली रात नो पहचान लै। दिला के उदार तेरा तेरे बेली चले नी। ओ बेली ने जड़े कहते सन जीवांगे भी कटिया ते मारांगे भी कटिया। ओ बेली ने जिन्हां दे नाल बुरकियां सांझियां सन, जिन्हां तो बगैर एक दिन नहीं से गुजरदा। ला के उदार तेरा तेरे बेली चले नी। मिट्टी दिया बुक्का तेरे मुँह ते मार चले नी। ऐवे औकात तेरी औकात नो पहचान लै। कबरां दी ओस काली रात नो पहचान लै। औलाद तेरी ने पानिया ने बंडिया, माल तेरे दिया पैनिया ने वंडिया। ऐ ओ बंदा वे जिन्हें अपनी औलाद वास्ते बड़ा सरमाया इकट्ठा किया वे, हाले लाश घर के अंदर पई है। औलाद नूं आपो अपनी पई, औलाद नूं आपो अपनी पई है। मेरे हिस्से के अंदर फलानी चीज़, मेरे हिस्से के अंदर फलानी चीज़। ओए अज वक्त है, अज टाइम है, अपनी आखरत खुद सवार के जा, अपने हथी खर्च करके जा। ओए मैं वेखे ने ऐसे लोग बाप दुनिया तो चला जाए और कब्र ते कदी दुआ मंगण वास्ते भी नहीं गए। उन्होंने कदी अपने बाप वास्ते 150 अल्लाह के घर में भी नहीं देते। अपने हथी खर्च कर। इस औलाद का की पता ही तेरे वास्ते ना दुआ भी करनी है कि नहीं करनी। है जी कब्र की बात हो रही सी। औलाद तेरी ने पानिया ने फंडिया, माल तेरे दिया पैनिया ने वंडिया। कफन जी चिट्टी जी सुगात नो पहचान लै। कबरां दी ओस काली रात नो पहचान लै। ते तेरे बाजो किसे तेनो याद नहीं करना। ओ तेरे बाजो किसे तेनो याद नहीं करना। दोस्ता तेरी आई किसे नहीं मरना। मौत जी पर हक सुगात नो पहचान लै। कबरां दी ओस काली रात नो पहचान लै।
ایہی بندے دی اخیر جی، ایہی بندے دی اخیر ہے۔ بندہ سمجھتا وے میں بڑا کچھ ہاں، میں بڑا کچھ ہاں، دفنا کے بندے آ جاتے ہیں، پھر اپنے کماں دے اندر مصروف ہو جاندے نے۔ ایہی بندے دی حیثیت، ایہی بندے دی اوقات دس میں اے رہا سا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی۔ جڑا بندہ اے وظیفہ پڑھدا وے کل قیامت والے دن، قیامت تو پہلے بندہ قبر دے اندر جاندا وے، قبر دے اندر اللہ پاک اس بندے واسطے آسانیاں پیدا فرما دیندے نے۔ آیا مسلمانوں، سانو بڑیاں بڑیاں گلاں تے یاد ہوندیاں نے، سانو اپنی جگہ تے کھاتے یاد ہوندے نے، اپنی رجسٹریاں یاد ہوندیاں نے، اپنے مرلے یاد ہوندے نے، گھر دے اندر پیسے یاد ہوندے نے۔ سانو یہ وظیفہ بھی یاد کرنا چاہیے وے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ اے وظیفہ پڑھدا وے اللہ پاک قبر دے اندر او دے واسطے آسانی کر دے گا۔ اس وظیفے دے میں تانوں فوائد بیان کر رہا ہاں، تانوں فائدے دس رہا ہاں۔ اس وظیفے دے نال آقا علیہ الصلوۃ والسلام نو بڑا پیار، آقا علیہ الصلوۃ والسلام نو اس وظیفے دے نال محبت۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دے مسجد نبی دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے ظہر دی نماز پڑھائی ہے۔ ظہر دی نماز تو بعد آقا علیہ الصلوۃ والسلام منبر تے جلوہ افروز ہوئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام واز کردے پے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے قیامت دے دن جڑے حادثات پیش آنے نے آقا انہاں دا تذکرہ کردے پے نے۔ جڑے میرے نبی دے صحابہ نے انہاں دیاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے۔ آقا فرماندے نے میرے کولو جو پوچھنا چاہندے جے پوچھ لو۔ صحابہ نے سوال کرنے شروع کر دیتے نے، کئی جڑے ایسے سوال نے جڑے غیر ضروری سوال نے وہ سوال کیتے نے۔ آقا جلال دے اندر آ جاندے نے، آقا جلال دے اندر آ جاندے نے۔ اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جلال دیکھے آوے پڑھ دے نے رضینا باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی۔ اسی راضیاں اللہ دے رب ہوندے، اسلام دے دین ہوندے، محمد دے نبی ہوندے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے جدو اے حضرت عمر دے کولو وظیفہ سنیا وے آقا دا جلال جمال دے اندر تبدیل ہو جاندا وے۔ مسلمانوں جڑا بندہ اے وظیفہ پڑھتا وے کل قیامت دا دن ہوئے گا، آمینہ دلال اس بندے نو حوض کوثر دا پانی پلان گے، اس بندے دی شفاعت کرن گے۔ حضرات میں تے کیا کرنا یا او جڑا حوض کوثر دا پانی ہوئے گا دودھ نالوں زیادہ سفید ہوئے گا، شہد نالوں زیادہ میٹھا ہوئے گا، برف نالوں زیادہ ٹھنڈا ہوئے گا۔ میں تے کہنا یا اے ساریاں لذتاں اس وجہ تو ہون گیاں پلان والا آمینہ دلال ہوئے گا۔ یہ ساریاں لذتاں اس تو ہونگیاں پلان والا آمینہ دلال ہوئے گا۔ حضرات جڑا وظیفہ وے سارے یاد کر دو، مگر پڑھیا کرو رضیت باللہ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی۔ جڑا بندہ اے وظیفہ پڑھدا وے اللہ امام دا ذائقہ نصیب فرما دیندے نے۔ جڑا بندہ اے وظیفہ پڑھدا وے اللہ گناہاں نو معاف کر دیندے نے۔ جڑا بندہ اے وظیفہ پڑھدا وے اللہ ظالم دے ظلم دے کولوں بچا لیندے نے۔ جڑا بندہ اے وظیفہ پڑھدا وے اللہ پاک اس بندے واسطے آسانیاں پیدا فرما دیندے نے۔ اور جڑا بندہ اے وظیفہ پڑھدا وے فرشتے آخرلے وقت او دے واسطے جنت دی خوشخبری لے کے آندے نے۔ اور جڑا بندہ اے وظیفہ پڑھدا وے قبر دے اندر اللہ پاک او دے واسطے آسانیاں پیدا کرن گے۔
اور جیڑا بندہ یہ وظیفہ پڑھدا وے کل قیامت دا دن ہوئے گا آقا شفاعت کرن گے آقا اس کوثر دا پانی پلان گے اور اٹھواں فائدہ اے وے جیڑا بندہ یہ وظیفہ پڑھدا وے ما من مسلم یقول حین یمسی و حین یصبح ثلاث مرات رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا الا کان حقا علی اللہ ان یرضیہ یوم القیامہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اٹھواں فائدہ اے جے جڑا اے وظیفہ پڑھدا وے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک تے لازم ہے اللہ پاک وظیفہ پڑھن والے بندے نو راضی کر دین گے جڑا بندہ یہ وظیفہ پڑھدا وے اللہ پاک اس بندے نو توجہ میرے وال اللہ پاک اس بندے نو راضی کر دین گے اور کیڑا دن ہوئے گا حشر دا دن ہوئے گا حشر دا دن ہوئے گا آ مسلمانوں اج وقت اج ٹائم آقا فرماندے نے جیڑا بندہ صبح و شام تین مرتبہ پڑھے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا الا کان حقا علی اللہ ان یرضیہ یوم القیامہ جڑا بندہ کہندا وے اللہ میں تیرے رب ہون تے راضی ہاں اسلام دے دین ہون تے راضی ہاں محمد دے نبی ہون تے راضی ہاں کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو راضی کر دین گے اور نواں فائدہ اے جے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من قال رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا وجبت له الجنہ آقا فرماتے ہیں جڑا بندہ یہ وظیفہ پڑھدا وے اس بندے تے اللہ پاک نے جنت نو واجب کر دیتا وے اس بندے تے اللہ پاک نے جنت نو واجب کر دیتا وے جڑا بندہ یہ وظیفہ پڑھدا اینا زور والا کام نہیں چھوٹا جا وظیفہ وے سوکھی جی دعا وے ہن یاد کرنا سوکھا وے پڑھنا سوکھا وے جڑے اینے فائدے نے او لکھاں روپیہ لا کے بھی فائدے نہیں جی حاصل ہوندے ہیں من قال رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا وجبت له الجنہ آقا فرماندے نے اللہ پاک نے اس بندے تے جنت نو واجب کر دیتا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں اللہ کے رسول جی دوبارہ پھر بیان کرو جی دوبارہ اے حدیث پھر دسیو جے آقا فرماندے نے جیڑا بندہ اے وظیفہ پڑھدا وے اللہ پاک نے اس بندے تے جنت نو واجب کر دیتا اللہ پاک سانو یہ وظیفہ یاد کر کے اور انہوں پڑھن دی توفیق عطا فرمائے اور 10واں فائدہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من قال اذا الصبح رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا فانا الزعیم لأخذن بیدی حتی ادخلہ الجنہ آقا فرماندے نے جیڑا بندہ یہ وظیفہ پڑھدا وے کل قیامت دا دن ہوئے گا آقا علیہ الصلوۃ والسلام او دے گھٹ تو پکڑ کے اللہ پاک دی جنت چ لے جان گے آقا علیہ الصلوۃ والسلام گھٹ تو پکڑ کے کتے لے کے جان گے کتے لے کے جان گے جنت جو بندہ کتا خوش قسمت ہے جیسے گھٹ تو پکڑن پوری کائنات امام پکڑ کے جنت چ لے کے جان او بندے دے مقدراں دے کیا کہنے جس بندے نو گھٹ تو پکڑ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نبیاں دے امام حوض کوثر دے مالک
نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں گھٹ تو پکڑ کے اللہ دی جنت چ لے کے جاواں. اے جے ساڈا پیرو مرشد، اے جے ساڈا رہنما، اے جے ساڈا پیرو مرشد. جڑی میں تانوں دعا دسی ہے، وظیفہ دسیا وے، اے دے 10 فائدے تانوں دسے نے. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبی محمد نبیا. 10واں فائدہ اے وے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام گھٹ تو پکڑ کے اللہ دی جنت چ لے کے جان گے. تے گھٹ تو کون پکڑے گا؟ جیڑا سب تو سونا اونوں پیر منیا. او جیڑا سب تو سونا اونوں پیر منیا. جیڑا جگ تو سونا اونوں پیر منیا. واللیل زلفا سونی پیشانی ایسے لئی دنیا سونے دی دیوانی. او جیڑا جگ تو سونا اونوں پیر منیا، اونوں پیر منیا. عظمت تے شانہ، عظمت تے شانہ، واہ بلے بلے گٹ رب تو سونا. باقی سارا جگ تھلے جیڑا جگ تو سونا اونوں پیر منیا، اونوں پیر منیا. ورفعنا لك ذکرک، ورفعنا لك ذکرک. شانات قدراں ورفعنا لك ذکرک. شانات قدراں جیتا کلمہ پڑھیا حجراں تے شجراں. ورفعنا لك ذکرک. شانات قدراں جیتا کلمہ پڑھیا حجراں تے شجراں. جیڑا جگ تو سونا اونوں پیر منیا، اونوں پیر منیا. جگ وچ کوئی سونا ایسا نہ آیا. کئی کہندے نے لب کے لیاواں کتوں سونا تیرے نال دا. او میں کہنا آ لب کے لیے ہونا کتوں ہی کسے ماں نے جڑیا ہی کوئی نہیں، رب نے پیدا ہی کوئی نہیں. اونا جیسا رب نے پیدا ہی کوئی نہیں کیتا. تو لبن دی گل کرنا وے. جگ وچ کوئی سونا ایسا نہ آیا. جگ وچ کوئی سونا ایسا نہ آیا. اونوں لکھ سلام جس ماں نے جایا. اونوں لکھ سلام جس ماں نے جایا. جیڑا جگ تو سونا اونوں پیر منیا، اونوں پیر منیا. انشاءاللہ وظیفہ تک دسیا گیا. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبی محمد نبیہ بھی پڑھ سکتے جی، وبی محمد رسولہ بھی پڑھ سکتے جی. اس سے 10 فائدے تانوں دسے نے. یہ وظیفے کو یاد کر لو. ہر بندے سے مقدر آپ اپنی قسمت آپ اپنی. آخر کی جڑی بات ہے جڑا 10واں فائدہ دسیا وے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں گھٹ تو پکڑ کے جنت چ لے کے جاواں گا. گھٹ تو پکڑ کے جنت چ لے کے جاواں گا. اج حکومت اعلان کر دے گا 10 مرلے کا پلاٹ ہر بندے کو ملے گا. وہ واسطے کرنا یہ ملے گا 1 مہینے تک رات کو سونا نہیں، رات کو سونا نہیں. بڑے بڑے مالدار اپنا سونا ترک کرتے ہیں. بڑے بڑے مالدار بھی سونا چھڑ دیں گے. حکومت اعلان کر دے اس بندے کو 10 مرلے کا پلاٹ ملے گا جڑا رات کو سوے گا نہیں. حضرات ہزاراں پلاٹ ہون، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جُتی مبارک دے نال جڑا گھٹا لگن والا میں او تو قربان کر دوں. نہیں بات جُتی دا مقابلہ پوری دنیا کی دولت ایک سائڈ تے ہوئے، آقا دا مقابلہ
آقا نے فرمایا میں گھٹ کو پکڑ کے اللہ کی جنت چ لے کے جاواں گا۔ اتنے صرف وہابیاں نہیں جو کیا ہے، یہ ہے جو سنت والے دو بندیاں نقشبندیاں زبل وردیاں چشتیاں قادریاں کسی کا نام نہیں ہے، بلکہ کیا وے جیڑا بندہ یہ وظیفہ پڑھے گا کل قیامت والے دن میں گھٹ کو پکڑ کے جنت چ لے کے جاواں گا۔ ایڈی بڑی بات آ گئی ہے، اس سے باوجود بھی اسی وظیفہ نہ یاد کریے اور اس وظیفے کے مطابق اپنا عقیدہ اپنا نظریہ نہ بنائیے تو ساری اپنی بد قسمتی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شفاعت نصیب ہوئے گی اس بندے کو جڑا بندہ یہ وظیفہ یاد کرے گا، واجبت لہ الجنہ، اللہ پاک نے اس بندے تے جنت نو واجب کر دیتا ہے۔ جڑا بندہ یہ وظیفہ پڑھے گا، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ یہ ہر مسلمان کا ہر کوئی وظیفے کو یاد کرنا، وظیفے میں پڑھنا، کوئی کاروبار تے جا رہا ہے آ رہا ہے، دکان تے بیٹھا ہے، کارخانے بیٹھا ہے، سفر کر رہا ہے، زبان تے نال پڑھنا میں رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ میں کتاب تے پڑھ رہا سا، حضرت موسیٰ علیہ السلام عرض کرتے ہیں سونیا جس بندے کا تینوں بڑا پیار ہے نا اس بندے کا بڑا راضی کرا دے۔ نبیاں نال تے تینوں سارے نبیاں نال پیار ہوندا وے، اس بندے نال ملاقات کرا جنہاں تینوں بڑا ہی پیار ہے۔ اللہ پاک فرماندے نے فلانی جگہ تے جا، اوتھے میرا بندہ ہے جس نال مینوں بڑا پیار ہے تے میرے بڑے قریب۔ حضرت موسیٰ علیہ السلام گئے، وہ بندہ بیمار ہے، ہڈیاں نمایاں نظر آ رہی نے، چل نہیں سکتا، بیٹھ نہیں سکتا، بیمار ہویا وے۔ اینی بیماری کے باوجود زبان حرکت کر رہی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے کان لگا کے سنیا، وہ بندہ کہہ رہا ہے الحمدللہ۔ حضرت موسیٰ علیہ السلام کہتے ہیں یہ تو اللہ کا شکر ادا کر رہا ہے، بیمار تو چارپائی تے لیٹیا ہے، تو کیڑی بات کا شکریہ ادا کر رہا ہے، ہڈیاں تیریاں نمایاں نظر آ رہی نے۔ اور کئی بندے ایڈے پڑھے لکھے نہیں ہوتے لیکن اللہ کا بڑا توکل ہوتا جو نہ، کئی بندے ایسے بیٹھے نے ایسا انہوں کی ذہن چ باتاں ہوتی ہیں جڑے بڑے بڑے مولوی ہوتے ہیں انہیں سمجھ بھی گل نہیں کرتی، بڑے بڑے تقوی والے لوگ ہوتے ہیں، وہ بندہ کہنا میں پتا میں اللہ کا شکریہ ادا کیوں کر رہا ہوں، اس رب نے میرے پورے جسم میں بیماری لائی ہے، میری زبان کو محفوظ رکھیا، میری زبان بیماری تو انہیں محفوظ رکھیا ہوئے، میں تا الحمدللہ اللہ کا شکر ادا کر رہا ہوں۔ اس واسطے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، اس وظیفے نو یاد کر لو، جنہوں حالے بھی نہیں یاد ہویا وہ جمعے تو بعد دوبارہ پھر پوچھ سکتا ہے، اس وظیفے نو اپنا معمول بنا لو۔ اللہ پاک دے کولوں دعا ہے اللہ پاک قرآن و حدیث سمجھ کے ان تے عمل کرن توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔